نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ آپ فرمانے قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم من تشبہ بقوم فہو منہم رواہ احمد و ابو داود۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ نبیوں دے تاجدار حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ جڑا بندہ کسی قوم دے نال مشابہت کرے گا تے او انہاں دے وچوں ہے، او انہاں دے نال اٹھایا جائے گا۔ دنیا دے اندر رہندے ہویاں کوئی عیسائی، کوئی یہودی، کوئی نصرانی شخص دے نال اپنے آپ نو جوڑے گا، اس جیسی سیرت بنائے گا، اس دے نال میل جول رکھے گا، یا کسی اور کافر دے نال بوے کھلوے گا، اس دے نال دوستی رکھے گا، انہاں نال بین کھلون کرے گا، نبیوں دے تاجدار فرماندے نے قیامت دے دن انہاں لوگاں دے نال اٹھے گا۔ یعنی دنیا دے اندر جس شخص دا جس دے نال تعلق ہوئے گا، جس دے نال پیار ہوئے گا، جس دے نال اٹھن بہن ہوئے گا نا، قیامت دے دن او بندہ اس قوم دے اندر اٹھایا جائے گا۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں، آج اسی اپنے معاشرے دے اندر ذرا نظر دوڑائیے اور آقا علیہ الصلوۃ والسلام دے اس فرمان دے بارے بھی ذرا سوچیے۔ یعنی جو شخص دنیا دے اندر کفار، فاسق و بدکار جیسا لباس بھی پوے گا، لباس پاوے گا، انہاں جیسی شکل و صورت بنائے گا، لباس جیسی اپنے معاشرے دے اندر ویکھیے، بیبیاں دا لباس ویکھ لو تے بندیاں دا لباس ویکھ لو۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں، جو اسی ٹی ویاں دے اندر، فلماں دے اندر، ڈرامیاں دے اندر وینے کہ فلاں کافر نے، فلاں بد کردار نے، فلاں فاسق نے لباس پایا ہویا ہے، اگرچہ سانو 10-20 روپے مہنگا ہی کیوں نہ لبے نا، اسی او بدکاراں جیسا لباس خرید لیں۔ آقا علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھن والے اج اسی اپنے جواناں نو ویکھ لئیے، اور جس طرح بدبخت او اپنے بالاں دے اوتے ڈیزائن بناندے نے کفار و مشرکین، اج ساڈے بچے بالکل سیم انہاں جیسا ڈیزائن بنا رہے۔ سنت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نو چھڈیا جا رہا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں، صدا افسوس دے نال میں کہنا چاہنا ہن تے آقا علیہ الصلوۃ والسلام دی سنت دا بھی مذاق اڑایا جا رہا ہے، داڑھی مبارکہ دا بھی مذاق اڑایا جا رہا ہے، انہوں بھی ڈیزائن کیتا جا رہا ہے، جو یہود و نصارہ نو ویکھے جا رہے نے مسلمان اس طرح بھی لگے جا رہے۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں، لمحہ فکری ہے، نبی دے تاجدار نے کیا فرمایا کہ دنیا دے اندر جڑا جنہ جیسی صورت بنائے گا، جنہ دی سیرت دے اتے چلے گا، قیامت دے دن انہاں نال اٹھے گا۔ کیا کوئی چاہتا ہے کہ قیامت دے دن کفار و مشرکین جدو جہنم والی لین دے اندر لگے ہون، اسی اسے لین اچ لگی ہے؟ بلکہ سبھی سارے یہی چاہنے ہیں کہ آقا علیہ الصلوۃ والسلام دی شفاعت سفارش دے نال، اللہ دی رحمت دے نال اسی جنت دے اندر جائیے۔ اسی سارے یہی گمان رکھنے ہیں، یہی ساڑی خواہش ہے۔ حضور دے غلاموں، اگر خواہش یہی ہے تو پھر آقا علیہ الصلوۃ والسلام دے دسیو طریقے دے مطابق بھی چلنا ساڑے واسطے ضروری ہے۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں، فرعون تے جناب حضرت موسیٰ کلیم اللہ انہاں دے آپس دے اندر معاملات ہوئے، قرآن کریم دے اندر بھی انہاں دے قصے موجود نے، انہاں دے واقعات موجود نے۔ تو جدو حضرت موسیٰ علیہ السلام چلے اتھوں، فرعون دی فوج مگر سی، پچھو فوج سی تے اگو دریا سی، سمندر سی، آپ نے اپنا آسا مبارک ماریا، ادھا پانی ادھر نو تر گیا تے ادھا پانی ادھر نو تر گیا، آپ بھی لنگے تے آپ دی فوج بھی لنگ گئی۔ لیکن جدو فرعونی آئے، جدو فرعونی پہنچے تے او پانی آپس دے اندر مل گیا، سارے فرعونی مر گئے تے ایک بچ گیا جس کا نام بحر پیاسی، انہاں وچوں ایک بچ گیا جس کا نام بحر پیاسی۔ جناب موسیٰ کلیم اللہ نے ویکھیا، بڑے جلالی سن، اللہ پاک دی پاک برتس دے اندر عرض کرتے ہیں، یا رب العالمین اے سارے نو مار چھڑیا ہی تے ایک کیوں بچے آئے؟ اے میرے سارے دشمن سن، باقی سارے نو ماریا ہی تے ایک کیوں بچے آئے؟ خالق کائنات مالک ارض و سماوات نے ارشاد فرمایا، اے میرے قدیم
باقیاں دا لباس ویک ہو رہے، لیکن اس بارو پیا نے تیرے جیسی صورت بنائی ہے، تیرے غلامہ جیسی صورت بنائی ہے، تو اڈے سما لباس پایا ہے، فالحاظہ اس نسبت دی بنا دے اتے اج میں انہوں چھڑ دیتا ہے، اینو میں پانی دے اندر غرق نہیں کیتا، اینے بالکل تو اڈے جیسی صورت بنائی ہوئی ہے۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضور دا کلمہ پڑھن والے دشمن دی فوج دی اندر کھلوتا ہوئے تو صورت بنائی ہوئے اللہ دے نبی جیسی، اللہ تبارک و تعالیٰ ان دے ہوتی عذاب نہیں سٹدا، اللہ تبارک و تعالیٰ انہوں عذاب دی اندر مبتلا نہیں کردا۔ آج دنیا دے اندر اسی نبیوں دے تاجدار، تمام نبیوں تو افضل نبی جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنتاں دے اتے عمل کران گے، کیا اللہ تبارک و تعالیٰ سانو عذاب دے اندر مبتلا فرمائے گا؟ کلمہ نہیں پڑھیا انہیں، صرف صورت بنائی ہے بھی دشمن دی فوج دے اندر، لیکن خالق کی کائنات مالک اور سماوات نے فرمایا اے میرے کلیم میں نے تواڈے جیسی صورت بنائی ہوئی ہے، فالحاظہ اے میرے عذاب کو محفوظ رہی ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں لمحہ فکری ہے اسی اپنے اپنے کرن دے اندر کنٹرول کریے اور ان دسیے کہ طریقہ ٹھیک نہیں ہے، یہود و نصارہ دا طریقہ نہیں، اسی مسلمان ہاں، ساڈیاں بیبیاں نو چاہیے جناب سیدہ طیبہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ دی سیرت دے مطابق زندگیاں بسر کر، جوان آقا علیہ الصلوۃ والسلام دی سیرت دے مطابق اپنی زندگیاں بسر کرے، صحابہ کرام دا کردار دیکھے، اہل بیت دا کردار دیکھے، امام حسن پاک امام حسین پاک دی جوانی ویکھے، آقا علیہ الصلوۃ والسلام دے غلام انہاں چیزوں کو سانو سبق لینا چاہیے، ورنہ دنیا دے اندر اسی کفار نال پیار کرتے ہوں گے، یہ حدیث مبارکہ حق کے جو میرے نبی نے فرما دیتا ہے، جو یہودی دے نال مشابہت رکھے گا، یہودیاں دی سیرت تے چلے گا تے قیامت دن انہاں دی لین دے اندر کھلوتا ہوئے گا، اور جو مسلمانہ دے نال حضور نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت بھی رکھے گا، حضور دی سیرت دے مطابق اپنی زندگی بھی بسر کرے گا تے ان تمام چیزاں تو محفوظ رہے گا۔ دعا ہے اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا